بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم تمنا درد دل کی ہے اگر منظور ہو جائے کلام اللہ سے ہر مومن کا دل پر نور ہو جائے نہ رہ جائے زمانے میں کوئی نافرمان محمد کا صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک شاہ بغدادی رحمت اللہ علیہ کی یہ دعا ہے اگر منظور ہو جائے۔ تمام حضرات نہایت ادب دنال، نہایت احترام دنال، خشوع خضوع دنال حضور اقدس، حضور اطیب، حضور طاہر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطیب و اطہر تے بآواز بلند درود و سلام پڑھنا۔ درود و سلام دے متعلق حدیث پاک سماعت فرماؤ۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، میری ذات اقدس تے اچھی آواز دے نال درود و سلام پڑھیا کرو تاکہ تواڈے دلیں چوں اللہ منافقت ختم کرے۔ دلوں دا نفاق ختم ہوندا ہے جے آقا دی ذات تے اچھی آواز دے نال درود و سلام پڑھیا جاوے۔ جنہ حضرات نے میرے آقا دا فرمان سماعت فرمایا ہے، حق بندا ہے کہ بلند آواز دے نال میرے آقا دی ذات تے درود و سلام پڑھے۔ سالانہ میلاد پاک دی پاک محفل ہے۔ ہر سال اس گھر دے اندر نبی علیہ السلام دے میلاد پاک دے لنگر پکدا ہے۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی ہر دکھ، ہر تکلیف، ہر انچیتی تے ہر مصیبت تو اس ویڑے نو اللہ پاک امان دے وے، اور اللہ تبارک و تعالی میلاد پاک دے صدقے اللہ ہر خوشی، ہر آسانی اللہ پاک عطا فرماوے۔ جڑے حضرات تسی تشریف فرماؤ، اللہ تعالیٰ تواڈی حاضری قبول فرمائے، اور تمام حضرات جڑی جڑی آس لے کے آئے اللہ ہر دی آس پوری فرماوے۔ میرا دل کردہ ہے کہ
کہ آج دی محفل اللہ تعالی دی بارگاہ دے اندر ڈائریکٹ قبول ہو جاوے۔ آج دی اس محفل دے اندر میرا دل کردہ ہے کہ میں سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دی عفت اور عصمت نو بیان کر۔ نبی علیہ السلام دی دھی، نبی دی لخت جگر، نبی دی صاحبزادی، اللہ تبارک و تعالی اتنی عفت اور عصمت عطا فرمائیے، میرے ایمان دے مطابق معصومیت دا مڈے تا محمد دی دی، کائنات دے اندر معصومیت دی ابتدائے تا نبی دی دی، نبی دی لخت جگرے، نبی دی صاحبزادی ہے۔ اور یہ بات ہر بندہ ذہن نشین کر لوے، اس محفل دے اندر انہاں بندیاں سبحان اللہ نہیں آکھنی جنہاں دے ویڑے ہم گل ستار ہوئے، جنہاں بندے دے آمن جامن دے ہی پتہ نہ ہوئے جو کیڑا بندہ ساڑھے ویڑے آیا ہے تے کیڑا گیا ہے، انہاں بندیاں اس محفل بہ کے سبحان اللہ نہیں آکھنی۔ سبحان اللہ انہاں آکھنی ہے جنہاں دیا دھیاں دا پردہ قائم ہے، جنہاں دیا بھینہ دا تقدس نبی دی دھی دے صدقے قائم ہے۔ انہاں بندیاں دا اس محفل دے نال تعلق بھی ہے، اور انہاں بندیاں سبحان اللہ آکھنی ہے۔ دوئے بندے دی تو سبحان اللہ ویسے بھی مکروہ ہے، انہاں دی تو ضرورت ہی کائی نہیں جنہاں دے ویڑے ہم گل ستار ہوئے۔ ہون میں چہرے چیک کریں در ایسا پتہ کریں در ایسا بجینان دی نبی علیہ السلام دی دھی دے صدقے گھر دا پردہ قائم ہے، بہنہ دی عزت قائم ہے، تے دیاں دا وقار تے دیاں دا پردہ قائم ہے، انہاں سبحان اللہ بلند آکھنی، انہاں دی زبانی چو سبحان اللہ بلند نکلنی ہے، چونکہ اے آج دی جڑی اے تقریر ہے، اے خطاب ہے، اے صرف سیدہ کائنات واسطے سلام اللہ علیہا۔ مسلمانوں، اللہ تبارک و تعالی نبی دی دین اتنا پردہ عطا فرمایا ہے، پوری کائنات دے اندر اللہ نے پردہ تقسیم کیتا ہے تا نبی دی دھی دے صدقے۔ نبی علیہ السلام دی دین اللہ تبارک و تعالی پردہ اتنا عطا فرمایا ہے، نبی علیہ السلام دی لخت جگر دے پردے دے متعلق پہلا پھول چاہ کے توڑے دامن دی زینت بناونا چاہنا، توڑا سینہ سجاونا چاہنا، اللہ میرے نبی دی دینو ایڈا پردہ عطا فرمایا ہے۔ نبی علیہ السلام آمنہ دلال جا رہے ہیں، مکہ در یتیم جا رہے ہیں، اگو میرا نبی ہے، پچھو نبی دی دیئے، پچھو مولا علی ہے۔ نبی علیہ السلام یک دم بھائیں کے کھلو گئے، آمنہ دلال نے رشاد فرمایا میری دیو کے، میری لخت جگروں کے، میری صاحبزادیوں کے، میری شریعت دا قانون تروڑیں، میری شریعت دا اصول تروڑیں، بابا جان تواڈی شریعت دا کیڑا قانون میں تروڑے ہے؟ نبی علیہ السلام نے رشاد فرمایا میری شریعت دا قانون ہے، باپ اگو ٹر دے، دھی پیچھو ٹر دیئے، خامد اگو ٹر دے، بیوی پیچھو ٹر دیئے، پوتر اگو ٹر دے تے ماں پیچھو ٹر دیئے، برا اگو ٹر دے، بہن پیچھو ٹر دیئے۔ اے میری شریعت دا قانون ہے، میری شریعت دا اصول ہے۔ تو آج میری شریعت دا قانون تروڑ کے، اصول تروڑ کے اگو تو جا رہی ہیں، تیرا خامد تیرے پیچھو جا رہی ہے۔ نبی علیہ السلام دی دھی دی اکھیاں چو ہنجو لڑ پے، عرض کی تھی بابا جان میں تواڈی شریعت دا قانون تروڑیا نہیں، تواڈا اصول تروڑیا نہیں، میرے دل دے اندر خیال پیدا ہویا ہے جتھے ابے محمد دے قدم لگن اتھے میں فاطمہ دے قدم لگن، جتھے میں فاطمہ دے قدم لگن اتھے علی دے قدم لگن، میں اتنا بھی گوارا نہیں کر دی جو میرے قدمتے بھی کسی غیر محرم دے قدم لگن۔ وہ محمد دی تھی
نبی دی لخت جگر نبی دی صاحبزادی اے ہن تواڈے چہرے تے میں نورانیت ویکھیے تواڈے چہرے تے نور ویکھے نبی علیہ الصلوۃ والسلام دی تھی اج تو تے میں گلیاں دے اندر ناز دے نال تے نخرے دے نال سر اٹھا کے ودے ہیں گھر دے اندر دھی دی عزت قائم ہے بہن دی عزت قائم ہے تے اے دی وجہ محمد دی تھی ہے نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر ہے نبی دی صاحبزادی ہے اج تو تے میں سر اتر کر کے سر اٹھا کے ودے ہیں مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر نبی علیہ الصلوۃ والسلام دی صاحبزادی ہر باپ منگدا ہے کہ میری دھی عزت والی ہوے ہر بھرا آندا ہے کہ ساڈے گھر دے اندر جڑی بہن ہے اے پاکیزہ ہوے تے تقدس والی ہوے ساڈا شرم تو سر نیواں نہ ہوے مسلمانوں جڑے دل جنہاں دا دل آندا ہے جو ساڈا شرم تو سر نیواں نہ ہوے او محمد دی دھی واسطے آکھو سبحان اللہ نبی دی لخت جگر واسطے آکھو سبحان اللہ مسلمانوں تہاڈا ذوق ویکھ کے میرا دل آتا ہے جو ایک پھل ہور بھی چاواں تے تواڈے سینے دے تے لاواں نبی علیہ الصلوۃ والسلام دی دھی نو اللہ ایڈا پردہ عطا فرمایا ایڈا پردہ نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر مسلمانوں حضرت عبداللہ ابن ام مکتوم صحابی رسول نبی دا عاشق نبی دا دیوانہ نبی علیہ الصلوۃ والسلام دا مستانہ اکھی چ نبی نے اکھی چ معذور ہے اکھی چ کچھ نہیں دستا میں ملک شام دے اندر انہاں دی قبر دا نظارہ کر آیا 40,000 صحابہ کرام دی قبراں اپنی اکھی نال ویکھ آیا ملک شام دے اندر مسلمانوں اللہ تبارک و تعالی مینوں زواری تے لے گئے میں سین زہرا دا زوار بھی ہاں مسلمانوں اللہ تبارک و تعالی او ساری قبراں دی زیارت مینوں کرائیے حضرت عبداللہ ابن ام مکتوم صحابی رسول اکھی تو معذور ہے اکھی تو نبی نے نبی علیہ الصلوۃ والسلام ملن واسطے مسجد نبی دے اندر جا رہے مسلمانوں آپ راہ بھول گئے دروازہ بھول گئے بجائے مسجد نبی دے اندر داخل ہون دے نبی علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر داخل ہو گئے ابو سین خاتون جنت کھلوتی ہے آمنہ دلال کھلوتے مسلمانوں نبی دی دھی نبی دی لخت جگر نبی دی صاحبزادی یکدم نبی علیہ الصلوۃ والسلام دی کانڈ دے مگے لگ گئیاں مسلمانوں جڑا شریعت دا مالک ہے جڑا دین دا مالک ہے جڑا قرآن دا مالک ہے اس آمنہ دلال ارشاد فرمایا میری دھی اس تو کیڑا پردہ اے دیاں تے اکھیاں کوئی نہیں اے اکھی تو معذور ہے اکھی تو نبی نے اس تو کیڑا پردہ اور سیدہ طیبہ طاہرہ اپنے بابا جان نو جڑے جواب دیتے او سونے تے پانی دے نال لکھن دے عرض کیتی بابا جان او دی اکھی کوئی نہیں تے میری اکھی تو موجود ہے مسلمانوں اے ہے محمد دی دھی دا پردہ نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر دا پردہ مسلمانوں اللہ تبارک و تعالی نبی دی دھی نو اتنی عظمت عطا فرمائیے اتنی عفت تے عظمت عطا فرمائیے مسلمانوں آج نبی علیہ الصلوۃ والسلام دی دھی نو میں معصوم ہے کائنات سدا کنا بندے دی کنا دی لوواں رتیوں جاندی متھے تے وٹ پائے جاندے مسلمانوں معصوم ہے کائنات تے محمد دی دھی ہے نبی دی لخت جگر ہے نبی دی صاحبزادی ہے مسلمانوں اللہ تبارک و تعالی اتنی معصومیت میرے آقا زادی نو اتنی پاکیزگی اتنی طہارت میرے آقا زادی نو اللہ عطا فرمائیے مسلمانوں پاکیزہ محمد دی دھی طہارت والی محمد دی دھی ہے مسلمانوں موٹے پاکیزگی دا نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر ہے نبی دی صاحبزادی ہے اللہ ایڈا پاک محمد دی دھی نو بنایا ہے مسلمانوں پہلا پھل چاہ کے میں تواڈے دامن دی زینت بناونا چاہنا اللہ نبی دی دھی نو ایڈا پاک بنایا ہے ایڈا مقدس بنایا ہے پوری دنیا دی ہر عورت تے اللہ قانون لاگو کیتا ہے مہینے دے اندر چند ایامی جو دے اندر او قرآن نو ہاتھ نہیں لا سکدیاں مصلی تے نہیں جا سکدیاں نماز رات نہیں کر سکدیاں قرآن دی تلاوت نہیں کر سکدیاں مسلمانوں عورت جیڑی پاک ہوئے جیڑی مقدس ہوئے جیڑی مطہر ہوئے پوری کائنات دی ہر عورت تے اللہ قانون لاگو کیتا ہے جو مہینے دے اندر چند ایام اندر او قرآن نو ہاتھ نہیں لا سکدیاں مصلی تے نہیں جا سکدیاں نماز ادا نہیں کر سکدیاں قرآن دی تلاوت نہیں کر سکدیاں کائنات دی ہر عورت تے اللہ قانون لاگو کیتا ہے پر نہیں لاگو کیتا تو محمد دی دھی تے لاگو نہیں کیتا اللہ ایڈا پاک میرے پیغمبر ذاتی نو نبی ذاتی نو آقا ذاتی نو اللہ پاک ایڈا پاک بنایا ہے مسلمانوں تواڈا ذوق ویکھ کے میرا دل آتا ہے جو ایک پھل ہور بھی چاواں تے تواڈے دامن دی زینت بناواں اللہ تواڈیاں دھیاں نو پردہ عطا فرماوے تواڈی بہناں دا اللہ تقدس ودھاوے اللہ پاکیزگی ودھاوے اللہ ہر شرم تو اللہ پاک اللہ تبارک و تعالی
شرمساری تو اللہ تبارک و تعالی امان عطا فرماوے. اللہ تبارک و تعالی تہاڈا سر نیواں نہیں بلکہ سر اللہ تبارک و تعالی تہاڈا اونچا فرمائے. مسلمانوں کائی کمی بھی تہاڈے گھر دے اندر ہے تا اللہ ختم فرمائے نبی دی دھی دے صدقے, نبی دی دھی دی, نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر دے صدقے. مسلمانوں دعا پھل جا کے تہاڈے دامن دی زینت بناونا چاہنا. اللہ نبی دی دھی نو ایڈا پاک بنایا ہے, ایڈا مقدس بنایا ہے. مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام تو پہلے جتنی شریعتاں والے نبی آئے, مسلمانوں ہر پیغمبر دی شریعت دے اندر اللہ قانون لاگو کیتا ہے. مسلمانوں جے انہاں نے گھر دے اندر بال پیدا ہوئے نا تے 40 دے تے او قرآن نو ہاتھ نہیں لا سکدیا, مصلی تے نہیں جا سکدیا, نماز ادا نہیں کر سکدیا, قرآن دی تلاوت نہیں کر سکدیا. حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ روح اللہ تی ہر نبی دی شریعت دے اندر جنہاں نو اللہ شریعت عطا فرمائیے انہاں دی پاک شریعت دے اندر اللہ دا قانون ہمیشہ تو لگایا ہے. مسلمانوں جیڑی بیبیاں بال جاوے نا 40 دے تے قرآن نو ہاتھ نہیں لا سکدیا, نماز نہیں پڑھ سکدیا, قرآن دی تلاوت نہیں کر سکدیا, جیڑی کتاب اس لئے موجود ہو گیا ہاتھ نہیں لا سکدیا, تلاوت نہیں کر سکدیا. مسلمانوں اور نماز ادا نہیں کر سکدیا, عبادت نہیں کر سکدیا. اللہ اس قانون نو میرے آقا دی شریعت دے اندر بھی لاگو فرمایا ہے. ساڈے شریعت دے اندر میرے آقا دی شریعت دے اندر بھی عورت بال جاوے تو 40 دے تے قرآن نو ہاتھ نہیں لا سکتی, مصلی تے نہیں جا سکتی, نماز ادا نہیں کر سکتی. مسلمانوں پوری کائنات دیا ہر شریعت والی عورت تے اللہ قانون لاگو کیتے بال جامن تے 40 دے تے قرآن نو ہاتھ نہیں لا سکدیا, مصلی تے نہیں جا سکدیا, نماز ادا نہیں کر سکدیا, قرآن دی تلاوت نہیں کر سکدیا. اللہ محمد دی دین ایڈا پاک بنایا ہے. مسلمانوں دے 11 تو 12 بجے دے درمیان حضرت امام حسن دی پیدائش ہوئی ہے. حضرت فاطمہ الزہرا زور دی نماز مصلی تے ادا کی تھی. اللہ محمد دی دین ایڈا پاک بنایا ہے, ایڈا مقدس بنایا ہے. مسلمانوں بڑا دکھ لگتا ہے, میرا دل چری گیا ہے. مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام دے عاشق بیٹھے ہو, دل میرا خون دے ہنجو روندا ہے. میرے دل نو بڑی تکلیف ہے جو آج دا ملا سٹیج تے بہ کے نبی علیہ الصلوۃ والسلام دی دھی واسطے او جملے بیان کرے. اگر میں او جملے بیان کرا مینوں صبح پوندا ہے جو اگر میں او جملے بیان کرا تو کدی میں کافر نہ ہو جاواں. مسلمانوں ایڈے گستاخ نبی علیہ الصلوۃ والسلام دا نمک کھا کے, نبی علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دا نمک کھا کے منبر تے بہ کے انہاں دے صدقے رب تینوں علم دتا ہے, انہاں دے صدقے اللہ تبارک و تعالی تینوں علامہ فہامہ بنایا تے منبر تے بہ کے محمد دی دھی واسطے او دے خلاف بکواس کرے. تینوں حیات شرم نہیں ہوندا. نبی دی لخت جگر, نبی دی صاحبزادی ہے, نبی علیہ الصلوۃ والسلام دی دھی ہے. مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر, نبی علیہ الصلوۃ والسلام دی صاحبزادی. مسلمانوں اے تکے دا مولوی ہو کے تے منبر تے بیٹھ کے نبی زادی آقا زادی دے خلاف زبان استعمال کرے. مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام دی دھی, نبی دی لخت جگر, نبی دی صاحبزادی. مسلمانوں ایڈا اللہ پاک بنایا ہے. مسلمانوں آقا دی وصیت تہاڈی سماعت دے حوالے کرنا چاہنا. ساری وصیت تانوں نہیں سناونی, آقا دی ابتدائی الفاظ نبی علیہ الصلوۃ والسلام دی وصیت دے تہاڈی سماعت دے حوالے کرنا چاہنا. مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام آمنہ دلال خم غدیر دا میدان ہے, اگے جاون والے بندے نو پیچھے ہٹایا, پیچھے رہ جاون والے نو اگے سدایا. نبی علیہ الصلوۃ والسلام آمنہ دلال اس جگہ تے میرے آقا منبر آپ بنوایا ہے. ایک پلان تے دوسرا پلان, دوسرے پلان تے تیسرا پلان, تیسرے پلان تے چوتھا پلان. نبی علیہ الصلوۃ والسلام 200 پلان دا میرے آقا منبر بنوایا ہے. مسلمانوں کائنات دی واحد محفل ہے. مسلمانوں ہر محفل دے اندر پوری کائنات دی محفل دے اندر تسی جاندے ہو مولوی بعد چمدے سٹیج پہلے لگدا ہے, خطیب بعد چمدے سٹیج پہلے لگدا ہے, علامہ فہامہ بعد چمدے سٹیج پہلے لگدا ہے. مسلمانوں کائنات دی واحد محفل ہے جنوں سجایا ہی میرے نبی ہے تے منبر ہی میرے محمد آپ بنوایا. 200 پلانہ دا منبر میرے آقا تیار کیتا ہے. نبی علیہ الصلوۃ والسلام حضرت علی دے رلے چڑھ دے جا رہے ہیں. جس لئے آخری پلان آ گیا ہے 200 پلان دے منبر تے میرے آقا تشریف لے گئے. نبی علیہ الصلوۃ والسلام کھڑے ہو کے آقا دی وصیت ہے. مسلمانوں اس تو بعد میرے آقا کوئی وصیت نہیں فرمائی. نبی علیہ الصلوۃ والسلام دی آخری وصیت ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے وصیت بیان کی تھی. مسلمانوں آقا دی وصیت ایک
ایک بندے دے سینے تے لکھدا پیا ایک بندے دے دل تے تحریر کردا پیا آمنہ دلال دے الفاظ سماعت فرماؤ اپنے دل دے تے نقش کرو نبی علیہ السلام دی پاک وصیت آمنہ دلال نے وصیت فرمائی نبی علیہ السلام نے ارشاد میں لوگو مینوں اللہ دا بلاوا آ چکا ہے تے میں بلاوا قبول کر لیا ہے میں دو بھاری چیزاں مسلمانوں ایک شاید وزن ہور ہوندا تا میرا آقا او دے واسطے جملے ہور ادا کریا دوئی دا وزن ہور ہوندا تو او دے واسطے جملے علیحدہ استعمال کردا چونکہ ہکو جائن ہکو ہی نہ دا وزن آئی ہکو کچھ جائن نبی علیہ السلام انہاں دو چیزیں واسطے میرے آقا ہی ارشاد فرمایا دنیا تے بھی یہ ایک میک کو سن دنیا تے بھی ایک تو جدا نہ ہو سن معاشر والے میدان دے اندر میں حوض کوثر تے ہو سا اے موڑوی کٹھے ہو سن موڑوی ہکو جائے ہو سن ہکو کچھ ہو سن مسلمانوں نبی علیہ السلام نے ایک حدیث دے اندر میرے آقا ہی ارشاد فرمایا احدہما اکبر من الاخر ایک دوے تو ود ہو سن ایک دوے تو اعلیٰ ایک دوے تو وزن دے اندر ود ہو سن مسلمانوں آمنہ دلال نے ارشاد فرمایا او دو بھاری چیزیں کیڑی ہیں جنہاں واسطے میرے آقا جملہ ہی تبدیل نہیں کیتا ہکو وزن میرے آقا نے رکھا ہے ہکا گل میرے آقا نے رکھی ہے ہکو کچھ ہکو وزن آمنہ دلال نے ارشاد فرمایا ایک شائع جنہوں اللہ دا قرآن آکھے جاندہ ہے دوئی شائع نبی علیہ السلام دی عطرت اہل بیت مسلمانوں نبی علیہ السلام ایک اللہ دا قرآن ایک نبی علیہ السلام دی اہل بیت مسلمانوں اللہ ہکو وزن اللہ دے نبی ہکو وزن ارشاد فرمایا میں تواڈے اوتے سوال کرنا مسلمانوں جے قرآن پاک دی جڑی زبر ہے اگر او دے اندر خطا ممکن ہے قرآن دی زیر دے اندر خطا ممکن ہے قرآن دے لفظ دے اندر اگر خطا ممکن ہے قرآن پاک دی آیت دے اندر اگر خطا ممکن ہے قرآن پاک دی صورت دے اندر اگر خطا ممکن ہے قرآن پاک دی سپارے دے اندر اگر خطا ممکن ہے قرآن پاک دی الحمد دی الف تو جا کے والناس دی سین تے اگر قرآن پاک دے اندر خطا ممکن ہے تو مور محمد دی دیت خطا ممکن ہے کہ سارا دا سارا قرآن خطا تو پاک ہے تو مور محمد دی دی بھی خطا تو پاک نبی علیہ السلام دی تھی آج مولوی کھڑے ہو گئے پیر کھڑے ہو گئے گدی نشین کھڑے ہو گئے شرم نہیں امدہ مولوی نو آتے ہیں جو رجوع کر توبہ کر اتھے بھلا توبہ دی گنجائش ہے اتھے رجوع دی گنجائش ہے عام انسان ہوندہ تا رجوع ہو جاوے توبہ ہو جاوے اگو تا محمد دی تھی ہے نبی دی لخت جگر ہے نبی دی صاحب ذاتی ہے اتھے رجوع نہیں ایک نبی علیہ السلام دے جگر دا ٹکڑا ہے ہائے دعا محمد دی جین دے مولا کائنات مولا علی علیہ السلام بیوی جگر دا ٹکڑا تے شوہر محمد دی جین دے میں ایمانداری دے نال دسو میں تو کھلا چیلنج پہ دینا پورے دنیا دے مولویہ تو خطیبہ تو مفتیہ تو ساری کائنات دے مولویہ تو پوچھو رب ای ہو جائی عزت کسے اور صحابی نو عطا فرمائیے مسلمانوں جیڑا نبی دی جیند دا حصہ ہو بے نبی دی جان دا حصہ ہو بے اگر اے الفاظ اگر ادا کیتے گئے تو مولا علی واسطے جواد نال مولا سارے بولو مولا مولا جتنے تے سارے حضرات نبو لیسن میں اگلی بات نہیں کرنی مولا اچھی واد نال مولا میں چہرے دی سیاں پی کرنی ہے مولا اچھی واد نال مولا علی واسطے میرے آقا نے علی میری جن دے علی میری جانے مسلمانوں کائنات کے اندر کوئی ایک بشر تیو جائے بکھا دے ہو جنہوں نبی آکھے ہوئے جو ہے میری جن دے میری جانے سوا مولا کائنات مولا علی دے میرے آقا کسے نو اپنی جند نہیں آکھے اپنی جان نہیں آکھے مسلمانوں مولا کائنات اے دے نبی دے جگر دا ٹکڑا ہے نبی علیہ السلام دے جگر دے حصہ محمد دی تھی حضرت مولا کائنات مولا علی میں گل تو سمجھاؤنا چاہنا بندیاں دن جو اس مولوی نو آکھ رجوع کر لبے اور توبہ کر لبے اتھے توبہ دی گنجائش نہیں آؤ نبی علیہ السلام دی حدیث توڑے دل تے لکھاں توڑے سینے تے لکھاں توڑے دل تے تحریر کراں نبی علیہ السلام دے برادر مولا کائنات مولا علی کسے جنگ تے گئے ہوئے کسے
جنگ تے ان بن ہو گئی لوکاں دے نال انہاں لوکاں حضرت ابن بریدہ رضی اللہ تعالیٰ نو عاشق رسول صحابی ہے انہوں علی دے شکوہ دے کے علی دی شکایت دے کے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر بھیجیا انہاں آ کے علی دے شکوہ آقا دی بارگاہ دے اندر شروع کر دیتا علی دی شکایت شروع کر دیتی میرے آقا دے متھے تے غصہ اکھیاں چ غصہ چہرے تے غصہ نبی علیہ السلام دے غصے نبی علیہ السلام دے وجود تے غصہ یک دم اس صحابی نے نظریں اٹھائیاں نبی دے چہرے تے غصہ بھیکھیا پورے دے پورے بدن تے کپ کپی تاری ہو گئی عرض کی تھی سونیا میں تو سنے ہوا میں تو پیغام برا میں تو پیغام دیون والا میں تو پیغام چا کے آندے آمنہ دلال نے جڑے جملے اس صحابی نو ارشاد فرمائے وہ جملہ ایک ایک بندے دے سینے تے لکھتا پیا ایک کوئی عام مولوی دا جملہ نہیں امام الانبیاء دا جملہ جن دا کلمہ پڑھ دے پیا ہے جن دے میلاد دے اندر شریک ہے آمنہ دلال نے ارشاد فرمایا اس صحابی رسول نو آقا ارشاد فرمایا علی واسطے میل مٹا محبت ودا علی واسطے میل مٹا محبت بولو چاہاللہ بولن دی توفیق عطا فرماوے علی واسطے میل مٹا محبت ودا جیڑا اگلے جملہ میرے نبی آکھے ہے ساری مولویت تے اے سارے دے سارے انہاں دے اگلے پچھلے مار سکدے پر اس جملے تے نو من سکدے مولویت ساری تم ہو سکتی ہے ختم ہو سکتی ہے لیکن اس جملے نو آقا دے جملے نو کوئی نہ مننے تو او دا حساب آپ کر لویا جس لئے اس محفل تو واپس جاؤ آپ اندازہ کر لویا مسلمانوں ساری مولویت مرد سکتی ہے پر میرے آقا دے اس جملے نو من نہیں سکتی مسلمانوں مولویوں بے مفتیوں بے شیخ الحدیثوں بے کچھ جو بے مسلمانوں اس جملے نو نہیں من سکتا آقا نے جملہ ادا کیتا ہے آمنہ دلال نے رشاد فرمایا علی میرے بعد توڑا ولی وارث ہے علی میرے بعد توڑا ولی کچھ بات نال علی میرے بعد توڑا ولی سارے بولے سنا علی میرے بعد توڑا ولی وارث ہے مسلمانوں جس لئے صحابی رسول ایک گل سنی ایمان صحابی رسول دا قائم ہو گیا میرا کلمہ نہیں میری بیعت رسول دے نال نہیں رہی میری صحابیت نہیں رہی میری صحابیت نہیں رہی اے صحابی دا ایمان صحابی رسول جڑا عاشق رسول ہے وہ دا ایمان بڑھ گیا جو میرا کلمہ نہیں رہی میری بیعت رسول دے نال نہیں رہی میری صحبت رسول دے نال صحابی رسول تھوڑی جئی محل علی واسطے آ جاوے کلمہ نہیں راندہ بیعت رسول دی نہیں راندی صحبت رسول دی نہیں راندی آج 14 صدیے دے بعد تو اندروی کالاں میں تے باروی کالا سیر دی چوٹی تلک کے چھنگلی انگلی تھئی اندری بغض علی ہوئے باروی بغض علی ہوئے مینو دس کی تیری کیڑی شائع باقی رہ گئی تیری کاشا باقی رہ گئی مسلمانوں نبی علیہ السلام آمنہ دلال دی بارگاہ دی اندر صحابی عرض کردہ سونیاں میں نو بیعت بھی دوبارہ کرو تے کلمہ ہی دوبارہ پڑھا نبی علیہ السلام اے نہیں ارشاد فرمایا نہیں تو علی نال محبت ودا دیتی ہے میل مٹا دیتی ہے تیرا کلمہ وہ قائم تیری بیعت وہ قائم ہے تیری صحبت وہ قائم ہے صحابی تو نہارے کلمہ تیرا قائم ہے تیری تو مومن ہے تو مسلمان ہے سب کچھ ہے تیرا کلمہ انجھے قائم ہے تیری صحبت انجھے قائم ہے تیری بیعت انجھے قائم ہے میرے آقا اے نہیں ارشاد فرمایا بلکہ نبی علیہ السلام نے وہ صحابی دے عقیدے تے مول لائیے میرے آقا بیعت بھی دوبارہ کیتے ہیں تینوں کلمہ ہی دوبارہ پڑھایا علی واسطے میل آ جاوے تا دوبارہ کلمے دی ضرورت پندی ہے اتھے لوگ اٹھی گئے کہ دوبارہ توبہ کیتی جاوے تے رجوع دی گنجائش ہے مسلمانوں اتھے دوبارہ کلمے دی ضرورت ہے کلمہ نہ پڑھے تو بندہ مسلمان نہیں ہو سکتا اگو محمد دی دھی نبی دی لخت جگر ہے مسلمانوں آج بندیاں نبی علیہ السلام دی دھی معصوم عن الخطا محفوظ عن الخطا اے دا ریزالٹ ہی کوئی اے بندیاں نو بھولنے پہنے مسلمانوں معصوم عن الخطا نو بھی اللہ بچامن والا محفوظ عن الخطا نو بھی اللہ بچامن والا مسلمانوں معصوم عن الخطا نبیان وادن رسولان وادن پیغمبران وادن محفوظ عن الخطا اے اللہ والیان تے صحابیان تے اہل بیت وادن مسلمانوں اے معصوم عن الخطا تے محفوظ عن الخطا اے اتھوں دا حساب کتاب ہے میرے محمد دی دھی دا مقام اللہ اس تو بھی بلند کی
زادی اللہ پاک اس تو بھی بلند کیتی ہے۔ مسلمانوں آخری بات کر کے اپنے معروضات کو ختم کرنا چاہنا، مسلمانوں نبی علیہ السلام دی دین اللہ کتھے کھلا رہے ہیں، نبی علیہ السلام دی لخت جگر نبی زادی آقا زادی اللہ کتھے کھلا رہی ہے۔ مسلمانوں معاشر دا دن ہو سی، میں بھی اٹھائیں، تم بھی اٹھائیں، مولوی اٹھائیں، پیر اٹھائیں، فقیر اٹھائیں، غوث اٹھائیں، کتب اٹھائیں، عبدال اٹھائیں، کلندر اٹھائیں، صحابی اٹھائیں، اہل بیت اٹھائیں، نبی اٹھائیں، رسول اٹھائیں، پیغمبر اٹھائیں، ساری کائنات، محفوظاً الخطابی اٹھائیں، معصوماً الخطابی اٹھائیں۔ مسلمانوں سارے دے سارے صفحہ دے اندر رب دی بارگاہ دے اندر ہر کوئی کھلوتو سی۔ مسلمانوں سارے نبیہ دی دھیاں، نبیہ دی بہناں، نبیہ دے ویڑے دے وچوں ساریاں بیبیاں پل صراط تو گزر دی پئیوں سن، کوئی علیحدہ پروٹوکول نہیں ہونا، علیحدہ کوئی انتظام نہ سی۔ مسلمانوں حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ روح اللہ تھی سب نبیہ دی دھیاں پیغمبر دی بہناں اور پل صراط تو گزر دی پئیوں سن، کوئی علیحدہ انتظام نہیں ہونا، کوئی علیحدہ پروٹوکول نہیں ہونا۔ جس لئے آقا ذاتی دیواری آمنی ہے، آمنہ دلال دی دھی دیواری آمنی ہے، خلاق عالم آمنہ دلال دی دھی دی، جس لئے باری ہو سی آقا ذاتی نبی ذاتی 70 لباساں دے وچ میری آقا ذاتی ملبوس ہو سی، 70,000 حورت جرمت دے وچ آمنہ دلال دی دھی کھلوتی ہو سی، جس لئے پل صراط گزرن دا ٹائم ہو سی خدا خود اعلان کرے سی اتنے کوئی نبی کھلوتا ہے، رسول کھلوتا ہے، پیغمبر کھلوتا ہے، دنیا دا کوئی انسان کھلوتا ہے۔ نکسو رؤوسکم غضوا ابصارکم، سر بھی جھکاؤ اکھیاں بھی جھکاؤ جو پل صراط میرے محمد دی دھی دا گزر ہوتا ہے۔ مسلمانوں جتھے نبی سر جھکاویں تے اکھیاں جھکاویں، معصوماً الخطابی تے محفوظاً الخطابی، ساری کائنات جتھے سر بھی جھکائے اکھیاں ہی جھکائے، مسلمانوں اون واتن محمد دی دھی، نبی دی رخت جگر، نبی دی صاحب زادی، مسلمانوں آقا زادی، مسلمانوں نبی علیہ السلام دی رخت جگر، نبی دی صاحب زادی، اللہ تبارک و تعالی بڑی عزت عطا فرمائیں، بڑی شانہ عطا فرمائیں۔ مسلمانوں کائنات دی ساری شانہ ایک پاسے تے محمد دی دھی دی شان ایک پاسے۔ میں تے اس دعا دے نال اختتام پہ کرے نا، سبحان اللہ سبحان اللہ میں اس دعا دے نال چونکہ محفل بعد جاری رہنی جاری راسی یا نہ راسی ہے تو انہوں آپ نو پتہ ہے نبی علیہ السلام آج دی اے محفل ہے نبی دی دھی دینا، نبی دی لخت جگر دینا، حسنین کریمین دی امہ جان دینا۔ مسلمانوں او دی وجہ تو میں دعا پہ کرنا اللہ تبارک و تعالی آج دی مولویت نو اللہ پاک ہدایت عطا فرمائے۔ مسلمانوں بڑا دکھ ہوندہ ہے، بڑی تکلیف ہوندی ہے، بڑا دل نو میرا دل چریند ہے۔ ہون کراچی دے ایریے دے اندر تو انہوں آپ نو اندازہ ہو سی ہر شاید ساری دی ساری کتی کٹھی ہو، ساری دی ساری کتی ایک دوئے تے فتوہ لاون آلے ہر جاتے تو سے مناظرے سنے ہو سن، علم غیب دا مناظرہ آج جو اندہ پیاتے، آج نور تے بشر دا مناظرہ اندہ پیاتے، آج آئے مناظرہ تے آج آئے مناظرہ، ایک دوئے تے کفر دا فتوہ لاون آلے، ایک دوئے نو مشرک آکھڑ آلے، ایک دوئے نو گستاخ رسول آکھڑ آلے، انہا جناب ہکو جلسہ کیتا ہے، ہر شاہ کٹھی ہو گئی ہے، انہا نو فتوہ یاد نہیں رہے، جدن محمد دی دھیت نبی دے ویڑے دا معاملہ آیا، ہر شاہ کٹھی ہو کے حضور امام حسن تے حسین دے مخالف نو زندہ باد، نبی علیہ السلام دی لخت جگر دا حیاء نہیں آیا، مولا علی دا حیاء نہیں آیا، آمنہ دلال دا حیاء نہیں آیا، اس کتے نو زندہ باد آکھیا ہے، مسلمانوں اس یزید نو زندہ باد آکھیا ہے، انہاں دی حوث حالہ مٹھی نہیں ہوئی، اے اندرو ہر شاہ کٹھی ہے، اے اندرو ہر شاہ اب بولو چاہ اے کٹھی ہائی تا ہر شاہ کٹھی ہوئی کلوتی ہے، یزید زندہ باد۔ مسلمانوں انہاں دی حوث مٹھی نہ ہوئی، نبی نال جنگ کر کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی، علی نال جنگ کر کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی، مسلمانوں نبی دے حضرت ابو بکر صدیق تے دو بالا نو قتل کر کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی، حضرت عمر نو قتل کر
کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی حضرت عثمان نو قتل کر کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی حضرت حجر بن عدی نو قتل کر کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی عمار بن یاسر نو قتل کر کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی مسلمانوں حضرت علی المرتضیٰ دے خلاف ممبر تے کھلو کے 70,000 ممبر تے گالی بکیاں گئیاں تے 50 سال بکیاں گئیاں انہاں دی حوث مٹھی نہ ہوئی مڑ حضرت امام حسن نو زار دے کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی مڑ جنازے دے اتے تیر وسائے گئے نبی علیہ السلام دے بیٹے جنہوں حضور بیٹا آکھیا ہے کائنات دے اندر واحد ہستی حضرت امام حسن دیئے جس نے میرے آقا بیٹا ارشاد فرمایا مسلمانوں دے کفن دے رنگ نو سرخ کر دیتا مسلمانوں جنازے دے اتے تیر وسا کے انہاں دی حوث مٹھی نہ ہوئی مڑ نبی علیہ السلام آمنہ دلال دے پترہ دیا تمام لاشن اکٹھیا کر کے 20 گھوڑے منگوا کے پیغمبر زادیاں تے گھوڑے دوڑا کے انہاں دی لاشن پامال کیتا گیا مسلمانوں انہاں دی لاشن تے چیتھرے کر دیتے گئے ہڈیاں علیحدہ گوشت علیحدہ انہاں دی حوث پھر بھی مٹھی نہ ہوئی مسلمانوں جتھے محمد دی دھیاں بیٹھیاں نبی دی صاحبزادیاں بیٹھیاں انہاں تمبوؤں نو اگلا دیتی گئی انہاں کناتاں نو اگلا دیتی گئی انہاں دی پھر بھی حوث مٹھی نہ ہوئی ایک کتے اندر داخل ہو گئے نبی دی دھیاں دا سامان لٹ لیا انہاں دی پھر بھی حوث مٹھی نہ ہوئی نبی زادیاں تے آقا زادیاں پاک بی بیاں نو ہتھ دے اندر نبی علیہ السلام دی دھیاں نو رسیاں دے نال انہاں دے ہاتھ بن کے مڑ گلیاں دے نال رسیاں دے نال ہاتھ بندے گئے شام دے بازارے چ محمد دی دھیاں نو رلایا گیا بازار پھرایا گیا وٹے مرائے گئے کنکر مرائے گئے پتھر مرائے گئے مسلمانوں شام دے بازار دے اندر اس کتے دے دربار دے اندر محمد دی دھیاں کھلوتیاں تیری غیرت نہیں جاگدی آقا زادیاں کھلوتیاں نبی زادیاں کھلوتیاں بھوکیاں تے پیاسیاں اے اندر کتا شطرنج کھیڑدا بیٹھا ہے اے شراب پیندا بیٹھا ہے محمد دی دھیاں پاک بیٹیاں بوئے تے کھلوتیاں جو عدالت کس لئے لگ سی ساڑی پیشی کس لئے لگ سی اے کتا اندر شراب پیندا بیٹھا ہے تیرے واسطے یزید زندہ باد ہے مسلمانوں ہاتھ جوڑی بیٹھا سید بالا آل نبیہ اولاد علیہ ایک بندے دے کو ہاتھ جوڑی بیٹھا انہاں لوگا تو جدا ہو جاؤ انہاں دے نال اپنے آپ نو منسلک نہ کرو مسلمانوں اے جہنم دی طرف جاون والا ٹول ہے اے جہنم دی طرف راہ دکھاون والا ٹول ہے انہاں دے نیڑے نہ جاؤ انہاں دے نزدیک نہ جاؤ مسلمانوں آؤ علی دے نیڑے آؤ حسن دے نیڑے آؤ حسین دے نیڑے آؤ نبی دی اہل بیت دے نیڑے آؤ اے اتھے بھی جنت دے سردار ہیں تے اگا بھی جنت دے سردار اللہ تعالیٰ تو انہوں علم و عمل دی توفیق عطا فرما اللہ تعالیٰ تو انہوں خوشیاں در خوشیاں عطا فرما اور اللہ تبارک و تعالیٰ اس محفل نو اپنی بارگاہ دے اندر قبول فرماوے کہ میری تا دعا ہے جو اللہ تبارک و تعالیٰ نبی دی دھید صدقہ اللہ تبارک و تعالیٰ تو انہوں اس طرح عطا فرما اللہ ہر بندے دیاں دل دیاں مرادہ پوری فرماوے آمین برحمت